اک لاش، اک جھوٹی کہانی تے اک ایداں دا راز جیہنے پورے قتل ڈکیتی دا رخ ہی بدل دتا۔ 15 اگست نوں اک کال موصول ہوندی آ کہ 25 سالہ دانیال نوں ڈکیتی مزاحمت دے اپر قتل کر دتا جاندا وا۔ مقدمہ وی درج ہو جاندا وا تے اک جھوٹی کہانی وی تیار ہو جاندی آ۔ ملزم وی نال ہی ہوندا وا تے مرن والا وچارا اوہ وی نال ہی ہوندا وا۔ اک رنگ دتا جاندا وا کہ میں ایتھے کھلوتا ہویا سیگا، ایہہ بندہ موٹر سائیکل تے دانیال ایتھے کھلوتا ہویا سیگا۔ میں جداں ہی پیلی ول گیا واں پانی دیکھن واسطے، اچانک فائر دی آواز آئی آ تے دو بندے بھجدے ہوئے وی نظر آئے آ۔ اوہناں نے ایہدے نال ڈکیتی کیتی آ تے ڈکیتی کر کے بھج گئے آ۔ فیر سی پولیس واسطے چیلنج۔ سی پی او فیصل آباد تنویر حسین واسطے ڈکیتی اک وڈا سوالیہ نشان ہوندا وا اور ڈکیتی دے دوران اگر قتل ہو جاوے تے یقین کرو سی پی او فیصل آباد تنویر حسین ساری رات نہیں سوندا۔ فوری طور تے ایس پی اقبال ٹاؤن تے ایس ایچ او ٹھیکری والا رانا طاہر شبیر دے ذمے لایا گیا کہ ایس کیس نوں فوری طور تے ہینڈل کرو۔ لیکن ڈکیتی قتل سیگا، ملزمان دا پتہ نہیں سیگا تے پولیس شدید پریشان سیگی۔ بندے ایدھروں آندے نظر آندے سی، اگے کسے پاسوں جاندے نظر نہیں آندے سیگے۔ وسیم ایہی گل کر رہیا ہوندا وا، میں چری ول نوں پانی ویکھن واسطے گیا واں، پچھوں دو بندے آئے آ، ڈکیتی کیتی آ، فائر ہوئے آ، میں بھج کے آیا واں۔ اوہناں بندیاں نے اک میرے ول نوں وی فائر کیتا وا، لیکن میں بچ گیا واں تے اوہ ڈاکو بھج گئے آ۔ ایہہ بندہ موقعے دے اپر زندگی دی بازی ہار گیا وا۔ لیکن جیہڑا سیانا پولیس آفیسر ہوندا وا نا، جیہڑا اوتھے ایس ایچ او لگا ہویا وا، اوہ واہوا سمجھدار آ۔ لگا تاں پہلی واری آ، لیکن اوہدی سمجھداری جیہڑی سی نا، اوہ کم کر گئی۔ اوہنے کہیا، ایہہ بندہ اکو ہی گل کری جا رہیا وا بار بار، فائر اوہدے ایتھوں وجا وا، یعنی کہ لاگوں فائر وجا وا، حالات مشکوک لگدے آ۔ اوہناں نے ایسے وسیم نوں ہلکا جیہا پھڑ کے ہلکی ہلکی ڈھولکی وجائی تے جیہڑی اصل گل سی نا، اوہ سامنے آ گئی۔ اوہنے کہیا، گل ایہہ آ کہ اک کڑی سی جیہدے نال میں سچا پیار کردا سیگا۔ ایہہ دونیں ہی ملازم وسیم اور دانیال اک ڈیرے تے کم کردے ہوندے آ۔ اوتھے اک تیسرا بندہ اقبال وی کم کردا ہوندا۔ اوہدی دھی دی وسیم دے نال سیٹنگ ہوندی آ۔ دانیال جیہڑا وا مالکاں نوں دس دیندا وا کہ تہاڈے ڈیرے تے ایہہ گل کھلائے جا رہے آ۔ مالکان وسیم نوں اوس ڈیرے توں دوسرے ڈیرے تے بھیج دیندے آ، اوہ وی ایہناں دے رشتے داراں دا ہوندا وا۔ ایہہ گل اوہدے دل دے وچ بہندی آ۔ اودھروں کڑی دا پیار اٹھ اٹھ کے جاگ رہیا ہوندا وا۔ اوہ فیصلہ کر لیندا وا کہ دانیال نوں ہر حال دے وچ راستے وچوں ہٹانا پئے گا۔ اوہدی اک ہور وجہ وی ہوندی آ۔ سب توں پہلے جنی وی حکمرانی ہوندی آ ایہناں دوناں ڈیریاں تے، اوہ وسیم دی ہوندی آ۔ جدوں دانیال شکایت لا دیندا وا، ایس بندے نوں کڈھ کے دوسرے ڈیرے تے شفٹ کر دتا جاندا وا۔ اوہ پورے ڈیرے تے دانیال دی حکومت آ جاندی آ۔ فیر اک دن آندا وا، وسیم دانیال نوں کہندا وا، چل آ چلیے پانی لان واسطے تے دیکھیے پانی کتھے کتھے گیا وا۔ جدوں پانی لان واسطے جاندے آ، پچھوں اوہدے سر دے وچ فائر ماردا وا۔ فائر ایدھروں نکل جاندا وا، دوسرا فائر ایدھروں ماردا وا، اوہ ایدھروں نکل جاندا وا۔ دانیال موقعے تے زندگی دی بازی ہار جاندا وا تے نال ڈرامہ کردا وا کہ قتل ہو گیا، ڈکیتی ہو گئی، مارے گئے، لٹے گئے، مینوں وی فائر وجن لگا سیگا، میں تاں اللہ اللہ کر کے بچیا واں۔ خیر جی، پولیس نے اک انھا قتل تے ڈکیتی دا جیہڑا ڈرامہ سیگا، اوہنوں بالکل کلیئر کر کے وسیم نوں گرفتار کر لیا وا۔ مزید تفتیش جیہڑی آ، اوہ جاری آ۔ بہت شکریہ۔